ایک دفعہ پھر تسات میں پاکاں دی پاک بزم دے اندر حاضر دعا ہے کہ میرا پڑھنا تساں دا سننا اللہ پاک اپنی بلند بارگاہ وچ قبول و منظور فرمائے۔ محترم المقام بھائی محمد نائب صاحب اور بھائی محمد ریاست صاحب اور آپ دے دوویں شہزادے ماشاءاللہ بہت ہی خوبصورت اس پاک بزم دا اہتمام کیتا اور بندہ چیز نو حاضری دا شرف بخشیا۔ قبلہ رائے صاحب ماشاءاللہ آسن انداز دے نال اپنی حاضری دا سر انجام دے رہے ہیں۔ اللہ پاک آپ دی بھی حاضری قبول فرمائے۔ چند منٹ دی حاضری اس بعد انشاءاللہ قبلہ علامہ صاحب دا بیان اسی محبت دے نال جھوم جھوم کے سونے نبی دی سونی ذات درود الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ۔ ایک دفعہ پھر کوشش کر لو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ۔ کسی کو حسن کسی کو خیال دیتا ہے، کسی کو خواب کسی کو خیال دیتا ہے، کسی کو حسن کسی کو جمال دیتا ہے، اتارتا ہے فلک سے منو سلوا تو کسی کو رزق حلال دیتا ہے۔ میں اس سے قطرہ شبنم کی بھیک مانگتا ہوں، وہ میری جانب سمندر اچھال دیتا ہے، وہ میری جانب سمندر اچھال دیتا ہے۔ اپنی حاضری دا آغاز ایک ربائی تو اگر تھوڑا دل اور توجہ ہے تو بولو سبحان اللہ۔ کئی باغ دے رولے پائیں پھر دیں، بی بی پاک دی شان کٹیں دن، کئی باغ دے رولے پائیں پھر دیں، بی بی پاک دی شان کٹیں دن۔ اے او بی بی جندے بابا سائیں سڑے جوڑیاں عرش تے وین دن، تے ایڈی شان دے مالک او کھجیاں دے او ناتا بشرو جنہ دے بال او پرچیاں دے دے کے او ودے گھر جنتاں وچ دے دے، ودے گھر جنتاں وچ دے دے۔ جنہ دے بال بھی پرچیاں دے دے کے ودے گھر جنتاں وچ دین دن، جنہ دا اے عقیدہ اور ایمان بولو سبحان اللہ۔ کہ میں کدن دا بکھڑائی مر جاندہ، مینوں سائیں آیان بچائے، تے کاسا ادان دا تابش نہیں چاہیا، سونے خیر جدن دا پائے، تے ہر مشکل وچ ہن آویں دے، او میں صدقے ازمائے، او جیندے جوڑے عرش دی سیر کر،
ایو جیا پیر بنایا میں تے ایو جیا پیر بنایا جند جوڑے عرش دی سیر کرن متا ایو جیا پیر بنایا جیڑا مرشد لینا اے سجے ہاتھ چوکا قدر سبحان اللہ وچ قبر دے وڑیاں جی پیا جدوں کیتی دید نبی دی ساڈا عقیدہ اور ایمان ہے کہ سرکار تشریف لے کے آنگے جیڑا چاہتا ہے کہ انج ہوئے بولو سبحان اللہ کہ وچ قبر دے وچ قبر دے وڑیاں جی پیا جدوں کیتی دید نبی دی تہائی خالی گٹھڑی عملہ دے کھٹی کوئی نہ اس زندگی دی تے لج پالا کرم دی او حد کے تے او تعریف کرا کی سکھے دی او لگتا پول تو پار گیا چٹ دے کے پیرے علی دے چٹ دے کے پیر علی دے بھائی اور حکم فرما رہے ہیں ویسے میرے ربائیاں مکمل ہو گیا مہربانی اللہ پاک آپ میں سلامت رکھے کڈ دل چوں بغض تے کینے نو آ ادب عذاب دے نیڑے کڈ دل چوں بغض تے کینے نو آ ادب عذاب دے نیڑے جے مومن بننا چاہنا ہے آجا اصحاب دے نیڑے تے ہیں جنت سارے سورب دے او اس راٹھ نواب دے نیڑے او تیرے والشل سارے کٹھ دے سے عمر خطاب دے نیڑے خطاب دنیڑے تیرے والشال سارے کٹ دے سی عمر خطاب دنیڑے اے ناد دے چند شیر پڑھ کے اجازت ایک اری محبت نے بولو سبحان اللہ میرے نبی دے وسیلے جہان اس گل دا گواہ رحمان ہے قبلہ رہ صاحب اللہ پاک نے فرمایا محبوبہ اگر میں تینوں نہ بناؤں دا کائنات دی کوئی چیز بھی نہ بناؤں دا اور شاعر نے بہت ہی کمال ترجمانی کی تھی کہ میرے نبی دے وسیلے جہان اس گل دا گواہ رحمان ہے اس گل دا گواہ رحمان ہے رتبہ کی دسات نو کر لویں میری ہر ایک گال بولو سبحان اللہ رتبہ کی دسات نو آمینہ دلال دا
او پاک کر لویں میرے ہر ایک گال ہر ایک گال دا کیڑی تیرے گھر وچ پیا قرآن ویسے اس تو بڑی دلیل کوئی نہیں نا تیرے گھر وچ پیا قرآن اس گل دا گواہ رحمان ہے اس گل دا گواہ رحمان ہے سون دے نواسیاں دے او شان ہی نرالے نے او نوکری پہ دین دے تھے کہ گورے کالے جیڑا پانچ دن پاک دا غلام میں نے بولو سبحان اللہ سونے دے نواسیاں دے او شان ہی نرالے نے او نوکری پہ دین دے تھے کہ گورے کالے نے کہ گورے کالے نے جبریل بھی جینا دا دربان اس گل دا گواہ رحمان ہے اور آسر کلام شیر ہے کہ انگلی دے نال سونا چن توڑ سکے دائے ڈبے ہوئے سورج نو پیشا موڑ سکے دائے پیشا موڑ سکے دائے جیڑا من دانی بڑا بیمان ہے جیڑا من دانی او بڑا بیمان ہے اس گل دا گواہ رحمان ہے اس گل دا گواہ رحمان ہے میرے نبی دے وسیلے جہان اس گل دا گواہ رحمان زیاد صاحب اے تھوڑی فرمائش ہے ایک شیر پڑھ کے اجازت ہے صدیق اکبر تیریاں وفاواں سانو یاد نے کیڑا کیڑا سید غلام ہے ہاتھ چوک در گواہی دو کام بولو سبحان اللہ صدیق اکبر تیریاں وفاواں سانو یاد نے تو سیاری ایسی لا کے توڑ ہے نبائی جو جو کیتیاں دعا سانو یاد نے صدیق اکبر تیریاں وفاواں سانو یاد نے تیریاں وفاواں سانو یاد نے ہر ویل سونیا تو نبی دا رفیق ایویں تین سونے تینوں آنکھیں آس دیکھے ویسے جیڑا حالے میں چوب بیٹھا نا وہ اپنے مقدرات افسوس کرے رہ صاحب کہ ہر ویل سونیا تو
نبی دا رفیق تینے سونے تینا آکھیا صدیقے تھوڑے نال جو جو بیتی تو ساں اوفے بھی نہ کیتی تو سکیتے دعا سانا یاد نے صدیقے اکبر تیریاں وفاواں سانو یاد نے صدیقے اکبر تیریاں وفاواں سانو یاد عزیزم محمد عمران تابع سلطانی صاحب یقیناً بہت خوبصورت اور حسین حشارت النواز رسان تیرے نال ہے جو بیتی تو ساں